نیت ہے جائے مسلمانہ اتنا علی دے پتران نو نہیں مارے جتنا علی دیاں دیاں نو مارے مرحبا مرحبا جنہ ہے کیتی ہے شاہ اللہ اپنے گام میں نہ روکو اتنا علی دے پتران نو نہیں مارے جتنا علی سردار دیاں دیاں نو مارے زاکری دے سلطان بابا احمد بخش بھٹی صاحب مالک درجات بلند فرماوین بابا جیو فرمیندے رہندے ہیں اللہ علی نو دھیاں نہ دیتیاں ہوویں ہا مرحبا بسم اللہ کرا اللہ علی نو دھیاں نہ دیتیاں ہوویں ہا کس مومن عزادار ہاتھ بن کے سوال کیتا بھٹی صاحب دھیاں تے رحمت ہوندیاں بھٹی صاحب روک کے فرمایا بے شک دھیاں رحمت ہوندیاں پوری کائنات دید بھما کے ویکھ ان کسے نبی دے پتر نہیں رلے جویں علی دیاں دھیاں رل گئیاں مرحبا ہے تو واسطے چ یار بڑا امیر ہے بندہ جس دی ہے نہیں نکلی میں نوکراں بسم اللہ کراں ان کسے نبی دے پتر نہیں رلے جویں علی سردار دیاں دھیاں رل گئیاں رو سے اتنا جتنا میری سین چاہندی ہے میرے دادا استاد بابا سید غلام عباس شاہ بوڑیاں والے مالک درجات بلند فرماوین وہ فرمیندے ہن جے سین دی جتی شام نہیں آونا او آلیا کھڑیاں پا کے شام دے نجس بازار چھا گئے جوانیاں مانے جڑے بندے اجے تک حید شامل نہیں ہو سکے میں لفظ تبدیل کر دینا وہ فرمیندے ہن جے سین دے پہرے دار دا نہ ہے نا عباس واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کرا شاء اللہ اپنے کام میں نہ روے جے سین دے پہرے دار دا نہ ہے عباس او آلیا کھڑیاں پا کے شام دے نجس بازار چ آ گئی بابا جی دسائی جاواں میری مخدومہ نفیس کتنی ہے سائیں وس دے ویلے جدا آلیہ قرآن پڑھدی ہے نا تو ورک جناب فضا تبدیل کر دے ہن او آلیہ کڑیاں پا کے شام دے نجس بازار چ رونی تے دو وین کرنا چاہنا ادا پیاں چویٹھ رات دیاں جاگیاں سینی تے جدا شام دے باروں آیاں آدھے راوی تریڈی پورے رہیاں کھڑیاں زہرا نوکرا بابا بسم اللہ کرا میں نوکرا پاک سیدہ پرسہ قبول فرماوے میں نوکرا آدھے راوی تریڈی پورے رہیاں کھڑیاں زہرا ہے تو واسطے تیار تیاری کرا وینڈ کرنا چاہنا نوکرا نوکرا آدھا پیاں بے برم سجاد دے آیو پیران دے جدہ جھڑکیا آن سپایا ہو ٹری چوتھے دینا ٹرن والی گھن کانڈ پیچھے ترائے بھرا اللہ ماں جوانی مانے میں نوکراں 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 بسم اللہ کراں ٹری چوتھے دینا ٹرن والی گھن کانڈ پیچھے ترائے بھرا اللہ ماں مرحبا مرحبا بی بی تہاڈا پرسا قبول فرماوے ترے یا چار دن شام دے باروں کھڑیاں رہیاں علی دیاں دھیاں سیدہ لکھیں ویلے ظالما دیاں سجا دجا بازار نے سجے وت زل ویکیا دیاں سجاد اجا رش پورا کوئی نہیں ہویا وت زل ما دیاں سجاد اجا تبل وجاون والے نہیں آئے منبر حسین تے میرا ہاتھ ترے دن دے بعد خرامی بھجدویا آیا ہے ویکیا دے سجاد ہن گھنا اپنے پردادار زل ما دے مامل تے نہیں پیدل ٹر دی آوے علی دی بھی اس علاقے والے قافلے چند قدم چین قافلہ رکی ہے اب میری سین حکل مار کیا دیے اما فضا قافلہ کیوں رک گیا ہے فضا آدھی سین راہ نہیں لبدا چاچا جان جی میں جو فضا کیا سین راہ نہیں لبدا اس ویلے میری سین نے آسمان دے پاس سے ڈٹھا ہے بی بی آدھی اے رب العزت او میں آلیا ہاں اگو تنگ با
بازار دموڑے اون مٹر سنگ دی پر ٹر دیا میں کندین تیرے دے سارے سر دا پرسا کرو یار سنت علی دی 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 مرحبا مرحبا میں نوکراں میں نوکراں بی بی آدیے نہیں اوف کیتی او توڑے امت بھجائے میرے ویر دی لاش تے گھوڑے او کوئی غیر محرم میرے نال نہ بولے دربار دے ویدیا اللہ مان مرحبا سیدہ پرسا قبول فرماوے میں نوکراں نوکراں بابا جی جڑا بندہ اج تک نہیں رو سکیا لوگ اعتراض کر دین شیاں نڈی وے تے رات وے تے اماں بھڑن نو ناگ لا کے مٹی ہتھ بہ کے رون دین میں انج ادراں اے کون یاد ہے جو شیا مر کون وے دے عباس دا باز قلم کی تلے شیا کون نہ رویا اکبر نو برچ ماری نے شیا کون نہ رویا قاسم دی لاش تے گھوڑا بجائے نے شیا کون نہ رویا روے دی کڑی گل ہے تائی تا آدا پیا نائی جوڑ بزا مادا رت آلی آدا او بے واس بازا اللہ مان اللہ مان مرحبا مرحبا سارے سر دا پرسا کرو روین دی کڑی گل ہے تائی تا آدا پیا نائی جوڑ بزا رت آلی آدھا او بے بس بازا اگو شام دیا بس دیا آئے اور تایا آنکھیں او بین باغی ایک بید پاس ہے وے کیا دیا پیان لائے بدلے لا سارتا ماتا او جنگ بدر والے او اولاد علی لتھیے جئی بارشا آیو پتھر دیو ماں اون دکھا اللہ مان مرحبا مرحبا جڑا بندہ اجے تک ماتم میں شامل نہیں ہو سکیا اعلان ہویا ہے پتھر مارو بگ دیاں بھیڑ آ گئیاں اے اعلان ہر کا سنیا ہے جیوے گازی سنیا ہے این کہن سنیا اتھے آیا جتھے لاہور دی ملکہ کھڑی آئی اچھا رنائے ترو کے آتا ہے ای خطرہ ویچا مادم او بازار رکی او تے کرنے بھی